او محبوب او محبوب حبیب ربنا حامی روز حشر دا او محبوب اے حبیب ربنا حامی روز حشر دا آپ یتیم یتیماتائیں وائی آپ یتیم یتیماتائیں اے ہاتھ سرے تے تردہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا اللہ تعالیٰ دی حمد و ثناء و بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء
حبیب کبریا شافع روز جزا شب اسرا کے دھولا مال کے ہر دو سرا سرور کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے اس آیا کریمہ دی اندر انہاں لوگاں دے ایمان دا تذکرہ فرمایا جنہاں ایمان وچ سب تو پہلے پہل کی تھی، یعنی اس دور دے اندر کفر دی شدت تے ہر طرف کفر دی یلغار ہے، اس ویلے محبوب نو مننا کو سوکھا نہیں سی۔ اس وقت دے اندر امام الانبیاء علیہ السلام دا قرب حاصل کرنا اینجی سے جی میں تلی تے جان رکھن علی گالے۔ انہاں نفوس قدسیہ دے وچوں ایک وہ ہستی نے جنہاں نو حضور دا چچا کہندے نے، حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ۔ آج آپ دا ولادت تو لے کے شہادت تک تذکرہ کیتا جائے گا۔ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ او ہستی نے پہلے تے دیکھو کہ خاندانی پس منظر جڑا ہے او نبی پاک نال امیر حمزہ دا کیڑا کیڑا ساک ہے، کیڑا کیڑا رشتہ ہے۔ سب تو پہلے تے اے پتہ کریے، آپ فرماتے نے کہ اتفاق ایسا ہے کہ میں صوبیہ دا میں بھی دودھ پیتا ہے تے صوبیہ دا مصطفیٰ نے بھی دودھ پیتا ہے، صوبیہ یا سویبہ او دا دودھ میں بھی پیتا ہے تے مصطفیٰ بھی پیتا ہے، میں تے مصطفیٰ ردائی پر آویاں۔ ایک تے رشتہ یہ ہے، اور دوسرا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ حیرانگی والی بات ہے کہ 2 سال ولادت وچ میں مصطفیٰ نال وڈا ہوں، یعنی عمر دے لحاظ نال میں مصطفیٰ علیہ السلام نال 2 سال۔ کسے سوال کیتا امیر حمزہ کلمہ پڑھ جان دے بعد کسے نے سوال کیتا امیر حمزہ مصطفیٰ وڈے نے کہ تسی وڈے ہو؟ تے آپ نے مسکرا کے فرمایا عمر وچ تے میں وڈا ہوں، پھر مقام وچ تے مصطفیٰ ہی وڈا ہے۔ آپ نے فرمایا کہ عمر دے لحاظ نال تے میں ہی وڈا ہوں، اے دے وچ شک کوئی نہیں، لیکن جتھے مقام مصطفیٰ ہے میں تے پھر چھوٹا ہی ہے نا، میں تے وڈا نہیں۔ مقام دے اندر جناب مصطفیٰ علیہ السلام۔ اور پھر دیکھیے ساڑھے پنجابی محاورے دے مطابق ذرا دیکھنا، حضور علیہ السلام دی جتھے شادی ہوئی ہے نا، اور حضرت امیر حمزہ فرماندے نے انہاں دی بھین ہی میرے گھر سی، ہاں، اور پھر اسی خالہ زاد بھی پائی لگنے ہاں۔ اور پھر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے تے خاندانی پس منظر ہے نا کہ میں شرافت دے لحاظ نال خاندانی لحاظ نال مصطفیٰ علیہ السلام دے بڑے ہی تعلق میرے نال سن، لیکن مینو اللہ کریم نے جدو دولت اسلام نصیب فرمائی، سیرت دے باب چاہتا ہے کہ آپ پہلوانی اور کشتی دے میدان دے اندر پورے مکے وچ بڑے عرفات اعلیٰ سن حضرت امیر حمزہ، اور شکار دے میدان دے اندر انج دا سلسلہ سی کہ آپ کہندے نے کہ میں دور دراز تک شکار کھیلن جاندہ سا، اور کہندے سن کہ ایام جہلیت دے اندر بھی میری یہ عادت ہے سی کہ میں شکار کھیڈن دے بعد جدو واپس آؤندہ سا تے بیت اللہ شریف دا طواف کر کے پھر میں اے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی خود زبان پاکے آپ فرماندے نے کہ میں ایام جہلیت دے اندر بھی میں شکار کھیڈن دے باوجود میں آ کے بیت اللہ شریف دا طواف کردہ سا۔ آپ فرماندے نے کہ مکہ شہر دے وچوں نکل کے میں جنگل وچ دور شکار کھیڈن واسطے گیا تے میں تیر انداز تے بڑا سا، پہلوان بھی سا، کشتی دے میدان دے اندر میرے نال کوئی اس دور وچ مقابلہ نہیں سی کردا۔ تے آپ فرماندے نے میں جدو نا انج تیر کمان وچ پایا تے ایک ہرن دے میں پیچھے دوڑیا
تے ہرن بڑے آرام نال لینج پیچھے منہ کر کے کہندی ہے عربی اچ بول کے حمزہ کوئی خدا دا خوف کر او جڑا تیر مینوں مارنا ہے انہاں نوں مار جڑے تیرے بھتیجے محمد نوں قتل کرنا چاہندے نے تو اے تیر جڑا تو مینوں پیا مارنا ہے ایویں ضائع کرن والی گل ہے اگر اس تیر نو تو صحیح استعمال کرنا چاہنا ہے یہ تے انجے سمجھو نا کہ کملی والے نے جدو دعوی نبوت فرمایا تے مکہ پاک دی اندر نا ایک یہودی بکریاں پہ چاردہ سی بگیاڑ ایک آیا انہیں بکری چک لئی او بکری چک کے پرا ہویا تے مالک جڑا سی نا بکریاں دا انہاں دے پیچھے لگا تے بکری او دے کلو چھڑا لئی بگیاڑ ٹلے تے کھلو کے کہنے لگا کوئی انصاف دی گل ہے رب نے میں نو رزق دیتا تے تو کھو لیا ہے انہیں آکھا بگیاڑ کدی بولے ہی نہیں بگیاڑ کس طرح بولو پیا ایک ہی گل ہے ہاں بگیاڑ تے کدی بولے ہی نہیں ذرا توجہ رکھ کے بات نو سنو بگیاڑ تے کدی بولے ہی نہیں یہ کس طرح بول پیا وہ بگیاڑ بول کے کہنے لگا چل شکار تے کھو ہی لیا ہی نا کوئی گل نہیں میں بول کے تینو دسن لگا وہاں کہ مکے وچ محمد عربی آ گیا ہے انہیں دعویٰ نبوت کر دیتا ہے جب بخشش لینی ہے تے جا کے لے لے وہ اگلی گل نو بھی جاندہ ہے پچھلی گل نو بھی جاندہ وہ مخبر صادق ہے تو محمد دے نیڑے ٹر جا تے او آجڑی کہنے لگا ہن تیری صلاح ہونی ہے نا کہ میں انہوں کل کے تے پچھوں میں مال کھو لواں وہ سکھیا نہ ہے بگیاڑاں جا تو محمد دی نوکری کر تے سوٹا منو دے جا واپس آئیں گا راکھی میں کردہ ہوں گا تو محمد دا نوکر جا کے بڑھ راکھی میں کردہ ہوں گا تیرے مال دی تو منو سوٹا دے جا او سوٹا دے گیا حضور کل ٹر گیا بولو بولو او حضور کل ٹر گیا تے حضور علیہ السلام نے فرمایا تینو کنے پیجیا عرض کی تھی حضور بگیاڑ نے کلیا فرمایا اب ہے بگیاڑے پر گل سچی کی تھی ہاں حضور علیہ السلام نے فرمایا ہے بگیاڑے یہ دے وچ شک کوئی نہیں ہے بھی جانورے تے پھر بگیاڑے ہنا بگیاڑوں کے گل سچی کی تھی اس کے ہونا لی گل بھی جاندہ ہے تے پچھلیاں گلہ دا بھی پتہ ہے وہ مخبر صادق ہے کہ کہنے لگا تو پھر کلمہ پڑھ لیا کلمہ پڑھ کے جب واپس گیا نا تے جناب اس ویلے نا ویکھیا تے وہ بگیاڑ جڑا سی نا ہاتھ وچ ڈنڈا پھڑ کے نا تے راکھی پیا کرے بکریاں دی راکھی پیا کرے بکریاں دی نو مسلم نو خیال آ گیا یار حد ہو گئی ہے جانور ہو کے تو ہاتھ ہی نہیں لایا آکھن لگا لے آئے ہن میں خوشی نہ تینوں دینا اس آکھیا جا تیری مات ماری میں کو پاکستان دا حکم ہے جی دی راکھی کرا دے انہوں ہی کھان لگ پاواں یہ نہیں کدی ہو میں جملہ بولنا پیا انہیں بگیاڑ نے کیا جس بکری دی راکھی کیتی ہے انہوں میں کھانا بولو انہوں میں کھانا بگیاڑوں کے میں کہنا کہ نہیں کھانا جڑے ویلے ہرن نے جناب پیشا منہ کیتا عربی وچ بول کے کہن لگا حمزہ حمزہ جا پیشاں ٹر جا مینوں تیر نہ مار جڑے تیرے بھتیجے محمد نو قتل کرنا چاہندے نے انہاں نو تیر مار امیر حمزہ کہندے نے میں واپس آ گیا واں جدو واپس آیا واں تے گھر آ گیا واں اس دن بیت اللہ نہیں گیا میں اسے طرح ہی گھر آ گیا میری نوکرانی نے میرے سامنے روٹی رکھ دیتی روٹی رکھ کے پیراں باہر بہ کے اچھی اچھی رون لگ پئی حمزہ پوچھ دینے کی ہویا ہی کوئی جھگڑا تے نہیں ہویا انہیں آکھیا حمزہ میں تیرے کولو ہی کوئی گل پوچھنیا منو دس محمد تیرا لگدا کیے اینی گل میں تیرے کو پوچھنی ہاں تو منو دست صحیح محمد صلی اللہ علیہ وسلم تیرا لگدا کیے امیر حمزہ آکھیا بڑے ہی رشتے نے انہیں آکھیا جڑا گہرا رشتہ ہی ہو گل کر انہیں آکھیا او عبداللہ دا بیٹا ہے میں حمزہ ہاں عبداللہ میرا پرا ہے اسی ایک باپ دے بیٹے ہاں تے میں چاچا لگنا وا قرابت داری لیاد نال بڑے ہی محمد نال میرے رشتے نے انہیں آکھیا جڑی اج ابو جال نے محمد عربی نال کیتی ہے میں کول کھلو کے سن دی رہی ہاں اگر اج محمد دا باپ عبداللہ
زندہ ہوندا اج محمد دی آمنہ ماں زندہ ہوندی میں ویکھ دیو کیویں برداشت کر دے سن پر حمزہ تینوں کی دساں محمد نے تے دند تو دند نہیں چکیا آسمان وال مصطفیٰ نے منہ کر کے عرض کیتی مولا تو جان تے تیرا کم جانے مولا تو جانے تے تیرا کم جانے ہو دا قرآن نے ذکر فرمایا فصبر جمیل سارے کہو سبحان اللہ نبی کریم علیہ السلام نے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون صبر دا ترجمہ اپنے پیر باہو مرشد کامل و اکمل حضرت سخی سلطان محمد باہو رحمت اللہ علیہ آپ دی زبان میں عرض کر دینا آپ فرماند نے جوں دے آئی مر رہنا ہووے پھر ویس فقیراں اے بئی اے خون جوں دے آئی مر رہنا ہووے پھر ویس فقیراں اے بئی اے خون جے کوئی سٹے گدڑ کوڑا اچھی کہو سبحان اللہ جے کوئی سٹے اے گدڑ کوڑا تے وانگ یروڑی رہی ہوں جے کوئی دیوے گال علامہ اگو جی جی اسنو کہ یہ ہوں قادر دے قادر دے ہاتھ ڈور اساڈی میرا کامل باہو جو رکھے تیوں رہی ہوں آپ فرمان دے لیں کنیز نے نوکرانی نے حضرت امیر حمزہ نو آکھیا میں جویں اج محمد نو ویکھیا ہے جویں ابو جال بولدا رہیا ہے گلاں کردا رہیا ہے محمد بولیا بھی نہیں جواب بھی نہیں دیتا چپ کر کے صبر کیتا امیر حمزہ فرماندے نے روٹی چک لے ویکھ جدو قسمت بدلی ہوئے ہیں تو جدو مہربانیاں ہو جان آپ نے فرمایا چک لے روٹی اج نہیں میں کھانی کنیز کہندی ہے کھا لے کہن لگا نہیں روٹی ادوں کھاواں گا جدوں محمد راضی ہوئے ہن روٹی نہیں کھاندا میں ادوں کھانا کھاواں گا جدوں کملی والا راضی ہوئے گا میری سرکار دی تلاش وچ حمزہ نہیں نکلیا دار الندوہ دے اندر گیا جڑی کافراں دی حویلی سی ہاتھ وچ سریا سی راوی کہندا ہے 7 جگہ تو ابو جال دا سر حمزہ نے پھاڑیا برادری بولن لگی کہن لگا نا کچھ کیا جے حمزہ نو واقعی اج میں محمد بن عبداللہ نو بڑا ہی تنگ کیتا ہے بڑا ہی تنگ کیتا واقعی اج محمد بن عبداللہ
نو میں بڑا ہی تنگ کیتا ہے. حمزہ ایویں غصے وچ نہیں آیا. 7 جگہ تو ابو جہل دا سر پھوڑیا. پھر حضور نو تلاش کرن لگ پے. پھر ہن دس میرے دوستا حمزہ نہ تے چاچا بن کے گیا, نہ ردائی پرا بن کے نیا, نہ خالہ زاد پائی بن کے گیا, نہ سانڈو بن کے گیا, نہ ردائی پرا بن کے گیا. دیکھیا کملی والے کعبے نال ٹولا کے زارو قطار رو رہے نے. عرض کر دینے مولا اج میری اماں ہوندی میں دکھ پھول لیندا, اگر میرا باپ ہوندا میں دکھ پھول لیندا. مولا میں تیری بارگاہ وچ آ گیا واں, نبیاں دے دکھ بھی ویکھ لے, محمد دا دکھ بھی ویکھ لے. سارے نبیاں نو بڑیاں بڑیاں تکلیفاں آئیاں نے, لیکن تو اج میرا بھی دکھ ویکھ لے, دوجیاں نبیاں دا بھی دکھ ویکھ لے. اللہ اکبر, اچھی کہو سبحان اللہ. ہر نبی نو قوم نے تنگ کیتا ہے. میرا کملی والا کعبے نال انج ٹول آئی ہوئی ہے. اج میرے مصطفیٰ نو یتیمی یاد آئی, اج میرے مصطفیٰ نو مامی یاد آئی. اج میرا مصطفیٰ کعبے دے نال ٹول آ کے چھم چھم اتھرو برس دینے پہ. اترو امیر حمزہ کعبے دے سین وچ اترے, میرے مصطفیٰ دی گردن نیویں ہے, انج کعبے نال کنڈ لائی ہوئی ہے. جا کے چاچا اچھی ساری آواز دیندا, دلوار پتیجیا میں تیرا چاچا حمزہ آیا وا. نبی پاک نے اکھ چک کے فرمایا میرا کوئی چاچا نہیں, میرا کوئی رشتہ دار نہیں, میرا کوئی عزیز نہیں, میرا کوئی رشتہ دار نہیں. لا تحزن ان اللہ معنا, میں اللہ نال گل پیا کرنا. انما اشکو بسی و حزنی الاللہ اعلم من اللہ ما لا تعلمون. میرے مصطفیٰ نے فرمایا میں اپنے رب نال گلاں پیا کرنا وا. مسلمانوں خود غور کرو کیسا سما ہوئے گا. حضور دی اکھاں وچ آنسو جاری ہون گے, حضور کھچا کھچ روندے ہون گے. امیر حمزہ جا کے کہندا ہے دل نوال پتیجے اٹھ, میں تیرا بدلہ لے آیا. اٹھ میں تیرا بدلہ لے آیا. میرے قبلی والے فرمایا چاچا بدلے انج نہیں لے جاندے, تسی تے بدلہ لے کے آ گئے ہو, پر میں محمد بدلہ لین نہیں آیا. تسی تے بدلہ لے کے آ گئے ہو, پر میں محمد صلی اللہ علیہ وسلم میں بدلہ لین نہیں آیا. دل نوال پتیجی آئے اٹھ, میں بدلہ لے آیا ہوں. تو انہوں اج لطف دی گل سنا ہوں. میری سرکار نے فرمایا چاچا اگر بدلہ لینا ہی میں نو بگل گیر کر لے, یتیم سمجھ کے نہ کری, رسول سمجھ کے بگل گیر کر لے. یتیم سمجھ کے بگل گیر نہ کری, آج پتیجا سمجھ کے بگل گیر نہ کری. آج میری بگل وچ آ جا, تو ہنے کلمہ پڑھ لے. حمزہ کہندے نے سونیا کلمہ تے پڑھیا پڑھایا, پر آج رات ذرا مہلت دے دے. مسلمانوں میرا کملی والا ساری رات حمزہ دے دل وال محمد ویکھدا رہیا. اچھی کہو سبحان اللہ. یارو کیسی رات ہوئے گی. حمزہ کہندے نے پتہ نہیں مصطفیٰ نے کیتا کی, میرا گھر دل نہ لگے. نکلا تے کشانہ نبوت وال, پھراں تے پھر واپس. پھر نکلا تے کشانہ نبوت وال, پھراں تے پھر واپس. راوی کہندہ 40 مرتبہ
راوی کہندا سنو نویں گل 40 مرتبہ حضرت امیر حمزہ اپنے گھروں ٹرے ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا تیری گلی میں مر مٹنا شہادت اس کو کہتے ہیں حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں ایک وار نہیں 2 وار نہیں نبی ساری رات ستا ہی نہیں اجازت ہوئے تے لطف دی گل کراں نبی دا دل حمزہ دے دل وال نبی دے ہاتھ رب دی بارگاہ وال یا اللہ آگئی انہوں جان نہ دیویں فرمایا محبوبہ فکر کیوں کرنا ہے سون حمزہ نو بھی نہیں دیندہ اج تیری چوکھڑ دا طواف ہی کردہ رہے اج میں بھی امیر حمزہ نو نہیں سون دیندہ تیری چوکھڑ دا طواف سبحان اللہ کچھ بولو میرے پیرے باہو نے دا نقشہ کی میں بیان فرمایا آپ فرماندے نے سیرو دے اے سیر اے نفل نمازاں سیر سجدے کر کر تھکے ہوں سیواری حج مکے دا کیتا پر دل دی دوڑنا مکے ہو چلے چلیے جنگل بھونا اس گل تھی ہونا اے پکے ہوں سبے مطلب حاصل تھیندے نہیں میرا کامل باہوں جد پیر نظر ایک تکے ہوں سبحان اللہ کیسا پر لطف اور لذت علی رات ہے سارے جان دی اکھ رب وال لگی ہے محمد دی اکھ حمزہ وال لگی ہاں اور کیسا سمے علی ہو رات ہے کہ میرے مصطفیٰ علیہ السلام ہاتھ چک کے دعا کر رہے ہیں یا اللہ یا اللہ امیر حمزہ کے دینے میں 40 والی کشان نبوت دا طواف کیتا پھر کیوں نہ کہا میاں صاحب میں نہیں فرمایا در مرشد دا اے خانہ کعبہ پلو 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 در مرشد دا اے خانہ آج کوئی آنکھیں تسی آوے طواف کر دے ہو جاؤ جڑا شہیداں دا سردار کہندہ 40 واری میں محمد بوئے دا طواف رات کیتا ہے ایک دن طواف نہیں کیتا میاں صاحب فرماند نے در محبوب در محبوب دا خانہ کعبہ در محبوب دا خانہ کعبہ در محبوب دا خانہ کعبہ حج ضروری کریے
تقوی محبوباں دا چل دوارا ملی سبحان اللہ دن چڑھیا اچھی کہو سبحان اللہ دن تے رات دا تذکرہ کر دیا ہویا عاشق بولیا ہاں جی تو کہندہ راتی رات گزارا میں رو رو کے راتی رات گزارا میں رو رو کے دن ہس کے وخاواں لوکانو راتی رات گزارا میں رو کدی میرا بھی ذوق ویکھ لیا کرو کدی رات گزارا راتی رات گزارا دن ہس کے وخاواں راتی رات گزارا رو رو کے دن ہس کے وخاواں لوکانو میں نت پئی ترلے پانیاں مینو لے چلو مائی دیاں چوکانو میں نت پئی ترلے پانیاں مینو لے چلو مائی دیاں اللہ صبح دن چڑھیا اچھی کہو سبحان اللہ ادھروں دن چڑھیا ادھروں دن چڑھیا امیر حمزہ کہندے نے میں ہولی ہولی اچھی بولو میں ہولی ہولی کشانہ نبوت وال گیا تے جا کے انج کنڈی کھڑکائی جے عشق دے ویڑے وچ گل کراں ہن بار عاشق کھلوتا ہے اندر مشوق جڑے ویلے عاشق مشوق کل پہنچیا طالب مطلوب کل پہنچیا عاشق مشوق کل میرے پیرے باہوئے دے نقشہ پھر بیان کیتا آپ فرماتے نے غوث کتب شب یورے رے تے عاشق جان اگے رے جس منزل تے عاشق پہنچے اتے غوث نہیں پاندے تھے رے ہوں میں قربان تنا تو باہو جنہ رکھیا قدم اگے رے سبحان اللہ ایمان میں پہل کرنے والا امیر حمزہ فرماتے ہیں میں دروازہ نبوت تے کھڑا ہو گیا عشق بے ادب نہیں ہوندا عشق بے ادب نہیں ہوندا عقل وچار دے دیندی ہے لیکن عشق بے ادب نہیں ہوندا میری سرکار نے فرمایا آ گئے ہو جی کایا آ گیا وہاں بڑے پیار نال حمزہ کہندے نے بت تے بڑے نے کعبے وچ وی نے سجے کعبے وی نے اے محمد بن عبداللہ ذرا مینوں قرآن تے سنا سنو کیا بات ایمانداری نہ دسو مشوق پڑھن والا ہوئے عاشق سنن والا ہوئے کملی والے نے پڑھا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى کملی والے نے سورہ طٰہٰ شروع کی تھی آپ نے سنیا بگل گیر ہوئے کلمہ پڑھیا کلمہ پڑھ کے کہتے نے کافروں امیر حمزہ فرمایا مکے والے ہو دھیان نہ سن لو
ہن میں محمد دا نہ بھرا بن کے آیا نہ میں چاچا بن کے آیا ہن میں محمد دا غلام بن کے آیا سبحان اللہ کیا بات سلطانی صاحب ثابت ہو گیا کہ رشتہ داریاں اپنی جگہ نے ہاں جی بالکل لیکن غلامی دا مقام آئے رشتہ داریاں اپنی جگہ تے نے غلامی دا مقام وکھرا ہے یار اے تے بھائی لگ دے نے یا خالہ زاد بھائی لگ دے نے یا چاچے لگ دے نے ابو بکر تے سورا لگ دا سی اللہ اللہ حضرت عمر فاروق تے سورا لگ دا سی مصطفیٰ دا مولا علی بھی دماد ہیں پھر صدقے جاواں حضرت عثمان غنی بھی دماد ہے دو سورے نے تے دو جوائی نے جوائیاں نو پوچھ لو تسا مصطفیٰ نو کی سمجھیا نہ یار پیار نہ بولو تو صحیح رشتہ داریاں اپنے تھا تے دو جوائی نے اور دو سورے نے یقین جانی کیسے سورے نے عمر فاروق بھی سورا ہے ابو بکر بھی سورا ہے ایک دن حضرت حفصہ دی گل نبی نال ہو گئی نبی دی گل حفصہ نال ہو گئی ازواجی زندگی وچ مرد عورت دی گل ہو سکتی ہے لیکن میرے مصطفیٰ نے فرمایا حفصہ رہن دے تیرا ابا عمر آوے گا تو فیصلہ کر لیں گے آخر بی بی سی منہ ایک جملہ نکل گیا اے پیارے مصطفیٰ گل ٹھیک ٹھیک کرنا صرف اتنا لفظ نکلیا حضرت عمر فاروق اٹھ کے کھڑے ہو گئے کہنے لگے حفصہ زبان بند کر زبان بند کر یہ کیڑا جملہ بول نہیں ہے جے محمد نے ٹھیک نہیں کرنی تو دنیا تو ٹھیک کرنے والا کون آئے گا یہ جملہ ختم کر یہ بات نو ختم کر ابو بکر دے کولوں عائشہ صدیقہ باہر نکلیاں ابو بکر دی آنکھاں چتھرو آ گئے بیٹی نے عرض کی ابا جی آتے نبوت دا گھر ہے اج نہیں تے کل آ جاؤں گی تسی کیوں رو پے ہو فرمایا نہیں تھی یہ اس واسطے نہیں رویا کہ تیری جدائی یا تیرے فراق یا تیری سکھ صدر ہجر وچ رونا پیا نہیں میں تے اپنے بختہ تے ناز پیا کرنا کہ میرے گھروں نکلی ہیں تو صدیق دی تھی نظر آنی ہے جد محمد دے گھروں نکلی ہیں مومنہ دی روحانی ماں نظر آنی ہے میں تے اپنے بختہ تے ناز کر کے رویا ہاں کہ ابو بکر تو کڈے بختہ والا آدمی ہے رشتہ داریاں ایک پاسے آپ نے فرمایا میں اج نبی کریم دا غلام بن کے آ گیا حضرت امیر حمزہ فرماتے نے میرے تو 3 دن بعد میں اسلام لے آیا تاریخ پہ دس دیئے 3 دن دے بعد حضرت عمر فاروق میان وچوں تلوار کٹ کے پین مالی جت کے محمد دے کول لے کے آ رہی ہے روڑا پہ گیا حمزہ اس ویلے نوکری وچ کھلوتے ہوئے سن سمجھو دار ارقم دی اندر حضرت امیر حمزہ جڑے نے ہاتھ وچ تلوار پڑ کے کھلوتے ہوئے نے ادھروں روڑا پہ گیا خطاب دا پتر میان وچوں تلوار کٹ کے آ رہی ہے فرمایا چپ کر جو دار ارقم والے ہو رولا نہ پاو منو بھی امیر حمزہ کہندے نے اگر خیر نہ لایا تے خیر ہے اگر شر نہ لایا تلوار دی ہوے گی ہاتھ میرا ہوے گا گردن اڑا کے پرا رکھ دے میں مصطفیٰ علیہ السلام دا غلام ہاں جڑا لفظ غلامی ہے نا یہ بڑے شان والا ہے لفظ غلامی جڑا بڑا شان والا ہے بڑے مرتبیاں والا ہے اس پاسے نہیں میں جانا حضرت امیر حمزہ فرماندے نے میں غلام بن کے آیا مکی زندگی دے اندر حضرت امیر حمزہ نوکری دین دے رہے 3 دن دے بعد فاروق بھی آگئے جدو فاروق نے کلمہ پڑھیا آج لوگ کسانوں کہندے نے نعرہ تکبیر کتھے وے یا نعرہ رسالت کتھے وے میں ایک کوئی جملہ بولنا جس دن فاروق اعظم نے کلمہ پڑھیا قاری صاحب اس دن پورے مکے وچ نعرہ تکبیر گونجیا جدو محمد ہجرت کر کے گیا دو نعرہ رسالت گونجیا اچھی بار
اچھی نعرہ مارو نعرہ رسالت جڑے ویلے مکے وچ نعرہ تکبیر وجہ اچھی بولو مکے وچ نعرہ تکبیر وجہ میں ان حدیث پیش کرن لگا ہاں جدوں میرا کملی والا مدینے گیا تے نکیاں نکیاں بچیاں تے وڈے چھتاں دیاں مکاناں تے چڑے ہوئے نے تے نالے حدیث پہ پڑھ دے نے تالا بدرو علینا تالا جڑے کہندے نے یا رسول اللہ اج نواں نعرہ ہے نہیں میں عرض کرنا ینادون یا محمد ینادون یا محمد یا رسول اللہ طلع البدر حالانکہ بچیاں سن بھول سکدیاں سن نکیاں سن بھول سکدیاں سن چھوٹیاں سن اکھڑ سکدیاں سن پر جدوں محمد دا چہرہ ویکھیا نا انہاں نہیں آکھیا کہ طلع البشر علینا انہاں نہیں آکھیا نہیں بشر آیا ہے انہاں آکھیا نہیں کی دساں نہیں 14ویں دا چن آیا جے چن ہاں 14ویں دا اللہ اللہ طلع البدر اور طلع البدر اور من سنیات الوداع وجب شکر علینا اور مادہ للہ پنجابی دے شاعر ہوئے نے اور بہت ولی کامل ہوئے نے چنڈ پر شریف اویسیاں دی بہت عظیم گدی ہے اور بہت بڑا مرکز ہے اویسیاں دا علامہ حضرت خواجہ نور الحسن اویسی رحمت اللہ علیہ نے نقشہ ہجرت دا بیان کیتا اپنی بولی وچ فرماندے نے کیسا سما ہوئے گا جدوں نکیاں نکیاں بچیاں تے وڈے نکے مکاناں دیاں چھتاں تے چڑھے ہون گے تے محبوب اٹھنی کسوہ تے سوار ہوئے گا تو پھر وہ آنکھ بھر کے کیویں ویندیاں ہون گیاں تو انہاں نقشہ بیان کیتا سنا دیاں اچھی بولو سبحان اللہ وہ نقشہ سنا دیاں حضرت خواجہ نور الحسن اویسی رحمت اللہ علیہ آپ فرمان دے انہوں نکیاں نکیاں کڑیاں بولن آکھیں اسی کڑیاں قوم نجار دیاں اسی کڑیاں قوم نجار دیاں اس سونے تو تن منوار دیاں اسی کڑیاں قوم پڑھو پڑھو یار اسی کڑیاں قوم اس سونے تو تن من تے دوسرا شہر کہندہ او چڑیا نہیں چڑیا چن 14ویں دی رات دا او لگایا دا جے وے نو شاہ برات دا او لگایا دا جے نو شاہ برات دا وے مالک کرم کمائی ساڑے ویڑے بھی قدم ٹکائی ایک ایک دی تمنا وے مالکا ایک کرم کمائی ساڑے ویڑے بھی قدم ٹکائی او لگایاں دا جنی نو شاہ برات دا اللہ اکبر یہ میرا موضوع ہے سخن نہیں حضرت امیر حمزہ فرماندے نے جدو حضور ہجرت کی تھی ہے میں سرکار دے نال ہجرت کی تھی ہے مدینے وچ کافی غزویاں وچ میں شامل ہویا میدان احد میدان بدر دیگر غزوات دی اندر حضرت امیر حمزہ فرماندے نے میں نبی دے حکم دے نال جاندہ رہا ہاں غزوہ ابواء دی اندر سب تو پہلا پرچم امیر حمزہ نے پھڑیا اور مصطفیٰ نے پرچم پھڑایا ہے اللہ اکبر فرماندے نے اصل وجہ ایسی تائیمہ بن عدی او دے باپ نو میں بدر وچ ماریا سی تے او جناب
वाशी नूं कहण लगी अगर ओहद दे मैदान विच तू अमीरे हमजा नूं मारे तो तू मेरा नौकर है, मैं तेनू आज़ाद कर देवांगा। हुण वाशी अपनी जुबानी गल सुणांदा पिया। वाशी दी जुबानी अमीरे हमजा दी शहादत दा रंग सुनो। वाशी कहंदा मैं बड़ा तीर अंदाज सां, मैं बड़ा जंगजू सां, जंग हुंदी रही है ओहद दे अंदर ते मैं वेखदा रहा वां, क्योंकि अमीरे हमजा ने ज़िरा पहनी हुई सी ते ज़िरा विच तीर ने ते जाना ही नहीं सी। कहंदे ने इंज करके हमजा दा पैर फिसलिया ते ज़िरा पेड़ तो परां होई ते मैं नाके ते बैठा होया सा। मैं जड़े वेले तीर मारिया ते सीधा तीर जड़ा अमीरे हमजा दी नाफ विचों निकल के पिछे क्रॉस कर गया। आप फरमाते ने मैं बड़ा झपट के उठन दी कोशिश की थी, लेकिन कज़ा दी हवा ने मैनू मोहलत ना दी। मैं जमीन ते डिगा, मेरी रूह बर्बाद हो गई। फिर वाशी आया, आपदा कलेजा कटिया, सीना चीरिया, विचों दिल कढ़िया, फिर हिंदा नू दिता, हिंदा ने चबाया। फिर मेरे दोस्ता आप दी जुबान कटी, आप दा नक कटिया, आप दियां अखां कटियां, आप दियां हाथ दियां उंगलां कटियां, आप दी लाश दी बड़ी सख्त बेहुरमती की गई। नबी पाक फरमांदे ने ओहद दे मैदान दे अंदर मैं सारियां नू लभदा रहा वां। मेरी सरकार ने फरमाया मा फाला अम्मी, सहाबा मेरा चाचा भी लभो, सहाबा मेरा चाचा भी लभो। मेरे नबी ने फरमाया मा फाला अम्मी, मेरा चाचा लभो, मेरा चाचे दा पता करो। ईमानदारी ना दसो खून एडा डाडा होंदा है, अगर चाचे नू तकलीफ होई है, मुहम्मद भतीजे नू पता पिया लगदा है। आपने फरमाया मेरे चाचे नू लभो, अमीरे हमजा दा पता करो। लाशां दे विच अमीरे हमजा दी लाश पई हुई है। एक सहाबी गया जाके कहंदा या रसूल अल्लाह चंगी गल है, लाश ते तुसी ना जाया जे। आपने फरमाया की गल है? अर्ज की आका लाश ते ना जाया जे। मेरी सरकार ने फरमाया मैनू दस ते सही गल की है। अल्लाह जानदा सीरत इब्ने हशाम बहुत बड़ी सीरत दी किताब है। मेरा कमली वाला गया जदों वेखिया दिल कढ़िया होया है, कलेजा कढ़िया होया है ते पुरजे पुरजे वे मुहम्मद दियां अखां विचों अथरू डिग पे। मुहम्मद चाचे कोल खलो के रोन लग पे, अखां भी निकलियां होइयां ने, नक भी कट्टिया होया है, कन भी कट्टिया होया है, होंठ भी कट्ठे होए ने। मेरी सरकार फरमांदे ने मैं जिंदगी विच एडी लाश दी बेहुरमती नहीं वेखी। मेरी सरकार दियां अखां विचों आंसू जारी हो गए। इंजा आसमान वल वेखिया, वेख के मेरी सरकार ने जमीन वल ध्यान किया। आप दी नजर जुबैर ते पै गई। जुबैर जड़ा सी ओ हजरत अमीरे हमजा दा सक्का भाणजा सी, हजरत सफिया मुहम्मद दी सक्की फुफी सी। आपने फरमाया दौड़ के मैदान में टुर जा, किधरे तेरी मां ना आ जावे। अगर महावीर दी लाश ते आ गई, सफिया दा दिमाग किधरे जनाब उल्ट ना हो जाए, दिमाग ही ना खो जावे। जुबैर कहंदे ने मैं दौड़िया मैदान दी अंदर ते वेख्या मेरी मां पई आउंदी है। मैं नेड़े हो के आख्या अम्मा अगा ना जावी, अगा ना जावी। उन्हें आख्या पुत्रा परा राह छड़ दे, खून दा बड़ा मामला डाडा होंदा है। मैनू पता मेरे वीर दा खन भी कटिया गया है, मैनू पता मेरे वीर दा नख भी कटिया गया है, मैनू पता है मेरे वीर दी लाश दी बड़ी बेहुरमती की गई है। उस वेले इंज करके हजरत जुबैर ने अर्ज की अम्मा मैं नहीं हो डकदा, मैनू नबी ने भेजिया ही। अम्मा मैं नहीं डकदा, मैनू नबी ने भेजिया है। आपने फरमाया पुत्रा परा हो जाया, अज नबी भी याद करेगा भैणा भरावां दियां लाशां ते किवें आउंदी। मैनू जान ते दे। हजरत सफिया गईयां, वीर दी लाश ते खड़ियां हो गईयां। बोलो बोलो, वीर दी लाश ते खड़ियां हो गईयां। अल्लाहु अकबर।
ویر دی لاش تے کھڑی ہو گئی تے آندیاں کی نے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پینوں دا ویر نہ ہووے اس کی دنیا تو لینا حضرت صفیہ نے ویر دی لاش نو ہاتھ بھی نہیں لایا پچھاٹ کے انج کھڑی ہو گئی انج کھڑی ہوئی صبر دا مجسمہ بن کے محمد فرماندے نے میں صفیہ دے صبر تے اس دن ناز کیتا کیونکہ میں ڈکے اسی نہ آیاویں ہو سکتا ویر دی لاش دی بھی حرمتی ویک کے پین دا دماغ ہی نہ ختم ہو جائے عرض کیتی سونیا مینوں آن تے دے جاندی واری ویر دی لاش ویکھن تے دے مسلمانوں اے وی ویرے ایک زینب دا وی ویرے اے وی ویرے آئے احد وچ صفیہ دا ویرے اے محمد دا ویرے اے دا نا حضرت امیر حمزہ اللہ اکبر میدان احد تو فارغ ہوئے میری سرکار جدو مدینے والے رخ کیتا مسلمانوں میں کیڑی گل کراں اگے ابو بکر سب تو پہلو امیر حمزہ دی چھوٹی جی فاطمہ بچی چھوٹی جی فاطمہ بچی حضور دا قافلہ آ رہا ہے سب تو پہلو ابو بکر اگے وے فاطمہ دوڑ کے لتاں نو چمڑ کے کہندی ہے ابو بکر میرا ابا نہیں آیا ابو بکر میرا ابا نہیں آیا باپ مرے تسروں ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی باپ مرے سروں ننگا ہوئے ویر مرن کنڈ خالی ماما مرن محمد بخشا تے کون کرے رکھوالی ابو بکر نو بڑے ادب نال پوچھے پیارے ابو بکر میرا ابا نہیں آیا مسلمانوں میں کیڑی گل کراں انہیں آکھا پیچھے رسول پہ آؤں دینی پیچھے رسول پہ آؤں دینی وہ چھوٹی جی بچی نے نقشہ وے میری سرکار اٹھنی تے سوارنے آپ صاحب اس نکی جی بچی نے لگام محمد دی پڑھ لئی بڑے ادمنا کہندی ہے چاچا میرا ابا نہیں آیا چاچا میرا ابا نہیں آیا چاچا منو دستے صحیح میرا بابل کیوں نہیں آیا میری سرکار نے فرمایا اٹھنی تو تھلے اتر کے فاطمہ نو سینے نال لا کے فرمایا بیٹی اج تو بعد میں تیرا ابا بیٹی اج تو بعد میں تیرا بابل ہاں میں تیرا ابا ہاں میری سرکار نے فرمایا آج تو بعد میں تیرا ابا ہاں مسلمانوں کڈی اس بیٹی دی شان ہے کڈی اس بیٹی دا مقام ہے کہ جن مصطفیٰ تھلے اتر کے سینے نہ لائے تے پھر دلاسا دے وے تے فرمایا تیئے میں تیرا ابا ہاں آپ فرماندے نے انج میں آسمان وال نظر چکی تے امیر حمزہ آسمانہ تو کہندے نے محمد تیرا پلا ہوئے تو میری تھی انہوں کیا ہے میں تیرا ابا ہوں حضور علیہ السلام فرماندے نے امیر حمزہ نے اتو میں نے کیا پیارے مصطفیٰ تو اڈا پلا ہوئے اس یتیم نو سینے نال لایا جے میں تو اڈا ہون بھی شکریہ ادا پیا کرنا ماں اور مصطفیٰ نے فرمایا میرا چاچا ہو سی
جنوں رب تعالیٰ نے 7 زمیناں تے 7 آسماناں چ لکھیا ہویا سی کہ امیر حمزہ اللہ دا بھی شعر ہے تے نبی دا بھی شعر ہے۔ امیر حمزہ اللہ دا بھی شعر ہے تے نبی دا بھی۔ ہن پھپھی نے 2 چادراں دتیاں بھین نے بھرا نوں کفن واسطے، اور وہ 2 جڑیاں چادراں سن، ایک وڈی سی تے ایک چھوٹی سی۔ مصطفیٰ نے فرمایا جے چاچے نو دیاں تے جوجے شہید نو کیویں دیواں؟ کیا صفیہ اگر تو راضی ہوئے تے انہاں دوواں شہیداں دا کفن علیحدہ علیحدہ نہ کر دیاں؟ عرض کیتی آقا ایک چادر وڈی ہے ایک چھوٹی ہے، امیر حمزہ لمحہ ہے، عبداللہ بن جاش چھوٹا ہے، تے ان چھوٹی چھوٹے نو دے دیو۔ آپ نے فرمایا میں نہیں چاہتا کہ حق تلفی ہوئے، ہنے کرا کٹ لو، جدے نا دا کرا نکل گیا انہوں میں چادر وڈی دے دیاں گا۔ جدہ نکلیا حضور نے فوری طور تے کرا کٹایا تے کرا عبداللہ بن جاش دا نکل گیا تے او وڈی چادر انہوں دے دیتی امیر حمزہ نو، وہ چادر دیتی جے منہ تے کرن تے پیر ننگے، جے پیرل کرن تے منہ ننگا۔ مصطفیٰ نے فرمایا کہا کھودو تے پیر دے نال رکھو تے انہاں دوواں نو کٹھیاں کر کے دفن انہاں دوواں نو کٹھیاں کر کے حضور فرماندے نے قبراں چو ہر کوئی کلا کلا نکلے گا، پر احد وچ جڑے دوویں کٹھے ہوئے نے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے ارشاد فرمایا قبراں دے اندر، اور پھر سنیے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے شہید ہو جان تو بعد نبی پاک ہر سال شہدائے احد دیاں قبراں تے جاندے سن تے حضور فرماندے ہوندے سن صحابہ تسی بھی جایا کرو، شہید زندہ نے، شہید اچھی بولو، شہید تسی جایا کرو انہاں دیاں قبراں تے۔ حضرت فاطمہ خزائیہ قبیلہ بنو خزائیہ دی عورت ہے، آپ فرماندی نے میں مکہ چل کے مدینہ پاک گئیاں، جدوں میں میدان احد قریب ہی سنت میں اٹھنی تو اتر گئیاں، اٹھنی تو اتر کے نا تے میں جا کے امیر حمزہ دی قبر تے سلام لیا تے قبر دے وچوں سلام دا جواب آیا۔ قبر دے وچوں سلام دا۔ آپ فرماندے نے ایک اور بھی واقعہ سن لو، صرف یہ ہی نہیں کہ ساڑھے بزرگاں دے وچوں ایک سعید بزرگ سن کہ او جڑے سن نا 12 رجب نو ارادے نال حضرت امیر حمزہ دی قبر تے جاندے سن۔ آج اگر کوئی بندہ کبھی قبر تے نہیں جانا چاہیے انہوں پوچھو تو سی آ جڑے جاندے رہے نے انہوں کنے پڑھایا سی؟ بولو تو صحیح، اے کوئی جھگڑے والی تے گل نہیں نا۔ میں ان نبی پاک دیو سند پہ دینا، حضور فرماندے نے ہر سال میں شہدائے قبر دیاں احد دیاں شہیداں دیاں قبراں تے میں جاندا۔ تے پھر قبر تے جانا کہ عام بندے دی سنت ہے؟ قبر تے جانا کسی عام بندے دی سنت ہے؟ حدیث بھی سن لو، حضرت معاذ دا جنازہ مصطفیٰ نے آپ پڑھایا۔ حضرت معاذ دا جنازہ پڑھا کے تے لگے قبر چ لگے رکھن تے حضرت جابر راوی نے فرماندے نے میں عرض کیتی آقا جنازہ پڑھیا گیا ہن تے چلیے گھر نو، قبر تے کھلو رہے ہو۔ آپ نے فرمایا جابر دھیان نہ کھلو، تو وینا اپنی اکھ نال، میں وینا نبوت دی اکھ نال۔ کملی والیا خیر ہے؟ فرمایا منا من مٹی دے تھلے میں اپنے نوکر دا حال پیا وینا، یہ دی قبر تنگ ہو گئی، مینوں وارا کھاندا کہ تنگ ہی رہے تو میں گھر ٹر جاؤں، مینوں وارا کھاندا کہ میرے غلام دی قبر تنگ ہی رہے تو میں گھر ٹر جاؤں۔ حضرت جابر فرماندے نے حضور نے تسبیح پڑھی، اللہ دا ذکر کیتا، 5 منٹ دے فرمایا چل جابر چلیے۔ میں عرض کیتی آقا خیر ہے؟ فرمایا اس مرد صالحہ دی قبر تا حد نگاہ کشادہ ہو گئی، تا حد نگاہ کشادہ ہو گئی ہے۔ سال دے بعد کملی والے آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم شہدائے احد دیاں قبراں تے جاندے سن۔ سعید کہندے نے میں جاندا سا، میں نا جا کے سلام پیش کیتا، سلام دا جواب بھی آیا
تے امیر حمزہ نے مسکرا کے فرمایا رب تینوں پتر دے گا او دا نام حمزہ رکھ چھڑی بڑی گل بڑی گل ایک قبر وچ دفن ہون تو بعد دی گل ہے اور دوسری بات سنو حضرت بزرگ ہوئے نے مصر دی اندر شیخ احمد او فرماندے نے کہ میں حج کرنا آیا اللہ دی شان اونٹ بھی مر گیا اٹھنی بھی مر گئی تے میں مدینہ پاک دے مفتی نے پوچھیا کہ یار میں مصر واپس جانا چاہنا کی کراں انہیں آکھیا امیر حمزہ دی قبر تے چلا جا کے قرآن پڑھ کے دعا منگی تے گل کر کے آج ہی حمزہ جانے تے کم جانے حضرت امیر حمزہ جانے تے کم جانے آپ فرماتے ہیں میں مسجد نبوی آیا تے میری اماں کہن لگی وے احمد ایتھے ایک بڑا سونا جہا بندہ آیا سی تیرے اللہ پوچھدا سی پیا اماں پتہ نہیں وہ کدھر نو گیا میں کدھر جاواں جاوے اجے مسجد نبوی ہی ہونا ہی پتر کدھرے گیا نہیں ہونا وہ ویکھیا تے وہ کھلوتے انہاں سلام لے کے آپ آکھیا احمد کی آ انہیں آکھیا جی احمد کی آ انہیں عرض کیتی حضور اٹھنی مر گئی اٹھ بھی مر گیا مصر جانا حج کرنا آئے ساں تو مصر واپس جانا آپ فرمان لگے آجا میرے پیچھے پیچھے وہ مصر دے کیمپ وچ لے گئے کیمپ دے جدو مالک نے ویکھیا نا کہ بڑا سونا جا جوان ہے وہ بھی اٹھ کے کھڑا ہو گیا انہیں دوجی گل ہی نہیں کی آپ نے سلام لیا جیب وچوں آپ نے پیسے کڈے آپ فرمان لگے آپ پیسے لے لے ایس آمد وال ویکھ لے تے دی ماں دی نوکری دینی ہے راہ وچ اے باقی پیسے تینوں واپس مصر جا کے دین گے او جناب اینی گل کر کے واپس آ گئے مسجد نبوی دے نیڑے آئے نا انہاں بزرگاں فرمایا جا احمد تو اپنی اماں دے کول او جناب اپنی اماں دے کول چلا گیا واپس مفتی مدینہ نو جا کے پوچھا یار ایسا طرح بندہ ملیا ہے تے او جناب سارا کم میرا کمپلیٹ کر کے تے ہن ٹر گئے نے کہن لگے تم ہی بھولا ہی نکلے ہیں اوہی تے حضور دا چاچا امیر حمزہ ہی سی جڑا تیرے نال پھردا ٹردا رہا اوہی تے حضرت امیر حمزہ سر قطب مدینہ حضرت علامہ مولانا محمد ضیاء الدین مدنی رحمت اللہ علیہ اپنی مسنت ایک دن بیٹھے ہوئے سن آپ نے ویکھے ایک قافلہ آیا اگے وہ دا سردار ہے آپ اٹھ کے کھڑے ہو گئے ہاتھ بن کے کھڑے ہو گئے اکھاں وچ اتھرو آ گئے روندے رہے وہ ٹر گئے کسے 4-5 دن بعد پوچھے حضور ایک قافلہ کون سی آپ نے فرمایا باطن وچوں نا حضرت امیر حمزہ دی نبی والو ڈیوٹی لگی ہوئی ہے مدینے دے غریباں نو خوراکاں پہنچانیاں اے محمد دا چاچا جاندا سی پیا جی دے واسطے میں اٹھ کے کھلوتا ہویا سی حضرات محترم دعا یہ ہے کہ آج بھی توانو اللہ مکے اور مدینے لے جائے پھر جا کے تسی دیکھو